ورزم بمدینه تا دا ارمان دے زما ورزم بمدینه تا دا ارمان دے زما حضور دا مدینه نبی سلطان دے زما ورزم بمدینه تا دا ارمان دے زما ورزم بمدینه تا دا ارمان دے زما وی حضور دا مدینه نبی سلطان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما یا جارو میں وی پلاس کی خدمتنا میں کولے خادم دے دا کوسو وی صفتنا میں کولے خادم دے دا کوسو وی صفتنا میں کولے جارو میری پلاس کی خدمتنا میں کولے خادم دے دا کوسو وی صفتنا میں کولے خادم دے دا کوسو وی صفتنا میں کولے پورا مکڑی ارمان دزلا جہان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما وی حضور دا مدینی نبی سلطان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ایک پزل میں رب وکلو زو ورزم بمدینی تا زڑگیا خدمتگار شد جانان کل روزے تا زڑگیا خدمتگار شد جانان کل روزے تا پزل می رب اکڑو ورزم بمدینی تا زڑگیا خدمتگار شد جانان کل روزے تا زڑگیا خدمتگار شد جانان کل روزے تا امید لرم دا خدایا مہربان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما حضور دا مدینی نبی سلطان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما یا ورزم بمدینی تا دا ارمان دے زما یا انوار پیراوری کی پروزہ میں دا جانانا یا رحمت پیراوری کی پہنچر میں دا جانانا رحمت پیراوری کی پہنچر میں دا جانانا انوار پراوری کی پروزہ میں دا جانانا رحمت پراوری کی پہنچر میں دا جانانا رحمت پیراوری کی پہنچر میں دا جانانا او نبی دا کل عالم دے دا ایمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما حضور دا مدینی نبی سلطان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما سوال بے دا دیدل قوم حرم دا بیت اللہ کے دیدار بے رب نغوار ما حرم دا بیت اللہ کے دیدار بے رب نغوار ما حرم دا بیت اللہ کے سوال بے دا دیدل کما حرم دا بیت اللہ کے دیدار بے رب نغوار ما حرم دا بیت اللہ کے دیدار بے رب نغوار ما حرم دا بیت اللہ کے قدرنا بے قوما قدردان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما حضور دا مدینی نبی سلطان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما یا ورزم بمدینی تا دا ارمان دے زما یا ملنگ شاہ سجاد مدینہ منور کے یا باقی دا جون دے تیر کلا پخوا کے دا روزہ کے باقی دا جون دے تیر کلا پخوا کے دا روزہ کے ملنگ شاہ سجاد مدینہ منور کے
باقی دا ژوند تیر کا مدینہ منوره کې باقی دا ژوند تیر کا مدینہ منوره کې خادم د پیزار شپرب ګران دې زما ورزم بمدینی تا دا ارمان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما حضور دا مدینی نبی سلطان دے زما ورزم بمدینی تا دا ارمان دے زما یا ورزم بمدینی تا دا ارمان دے زما حضور د مدینه نبی سلطان دې زما ورزم بمدینی تا دا ارمان دے زما یا ورزم بمدینی تا دا ارمان دے زما یا ورزم بمدینه تا دا ارمان دې زما